یا اللہ جڑے جڑے منو سنون جڑے منو دیکھون جڑے میں نہ پیار کر دیں جنہوں نے میری خدمت کی جنہوں نے منو سلامت آکھا ہے یا اللہ انہوں سارے دا سلام حضور علیہ السلام انہوں شہداء جتنے اصحابین سارے حال پہنچا دیں یا اللہ سارے دے جنہوں دی جو مشکلات ہیں جڑے میری ویڈیو دیکھو یا منو سنون یا اللہ انہوں دی مشکلات انہوں دل دے جڑے اپنے مشکلات لے آؤں یا اللہ تو حل کر دیں یا اللہ میرے ماں پیو نو جنت الفردوس نصیب فرمائے میری بیوی ہیں جنت الفردوس نصیب فرمائے میرا چاچے چاچیاں جنت الفردوس نصیب فرمائے میرے پراؤں پہنواں جنت الفردوس نصیب فرمائے یا اللہ میرے دادیاں پردادیاں تمام جد امجد جتنے گزرے سارے نو جنت الفردوس نصیب فرمائے یا اللہ ملک تارک صاحب تے حاجی ہدایت خان تے یا اللہ حاجی فرید تے اپنا بچیاں تے انہاں سارے دے بچے تے رحم تے کرم فرما یا اللہ ہر قسم دی دینی دنیاوی جو خواہشاں نے پوریاں فرما یا اللہ مشکلات دور فرما ہر قسم دے ظالم سے بچانے تے حاجی فرید دے بچیاں نو یا اللہ عمر دراز عطا فرمائے حاجی ہدایت خان دے بچیاں نو عمر دراز عطا فرمائے یا اللہ ملک تارک دے بچیاں نو عمر دراز عطا یہ بھی بڑے یہ دونوں یہ والا روزہ مبارک حضرت امام مالک کا ہے حضرت امام مالک کا روزہ مبارک سرکار دو جہان کے روزے کے قریب حضرت امام مالک